خطیب الانبیاء محبوب کبریا محمد رسول اللہ سارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندے دی موت ہر بندے کو روزانہ ایک دفعہ یاد نہیں کرندی دو دفعہ یاد نہیں کرندی آمنہ دلال نے فرمایا ہر بندے دی موت بندے کو روزانہ 70 دفعہ یاد کرندی تے آدھی انا الموت الذی افرق بین الزوج والزوجہ موت اعلان کرن دی کھڑی ہے او میری کنڈ دے اتے چلن والے او جوانی تے ناز کرن والے او پیسے تے دولت تے ناز کرن والے میں تا او موتا میں خامند کول بیوی کو جدا کر دیندیا بیوی دے کول خامد کو جدا کر دیندیا میں تا او موتا ابے دے کول بیٹے کو جدا کر دیندیا تے بیٹے دے کول ابے کو جدا کر دیندیا او میری پنڈ دے اتے او میری پشت دے اتے چلن والا او میری کنڈ دے اتے چلن والا آکر کے چلن والا ذرا خیال کر کے آویں میں تا او موتا میں او موتا میں تا او ویلے بھی آویں دیا کھیر پیمن واسطے بچہ منہ کھلندا اے تے پلاون والی قبر دے اندر ہوندی میرے دوست میرے بزرگ آمنہ دلال نے فرمایا ہر بندے دی قبر روزانہ 70 دفعہ اعلان کرن دیئے او میرے پیٹ دے اندر امن والا او میرے پیٹ دے اندر امن والا روشنی دا انتظام کر کے آویں روشنی دا انتظام کر کے آویں او کلینا دے اندر سمن والا ایئر کنڈیشن دے اندر سمن والا روشن دان والے کمرے دے اندر سمن والا میں داری کوٹیاں روشن دان دا انتظام کر کے آویں روشنی دا انتظام کر کے آویں اے اللہ روشنی دا انتظام کیویں تسی فرمایا نماز پڑھ سے تیری قبر روشن تھے سے رمضان شریف دے روزے رکھ سے تیری قبر روشن تھے سے میرے دوستو میرے بزرگو اگر دنیا دے اندر رشتہ داراں دے نال بنتی ہوئے رشتہ داراں دے نال بنتی ہوئے اگر کوئی اوکھی آوے کنوں مامے آ کے ساتھ دیندن کنوں چاچے آ کے ساتھ دیندن کنوں کوئی رشتہ دار آ کے ساتھ دیندہ ہے اگر دنیا دے اندر نماز دے نال بڑھتی ہو سی تو قبر دے اندر نہ پہنچ سے نماز پہلے پہنچی کھڑی ہو سی اگر روزے دے نال بڑھتی ہو سی اگر صبح شام تلاوت کرنا ہو سے سورہ یاسین پڑھتا ہو سے میرے دوستو میرے بزرگو قبر دے اندر نہ پہنچ سے تے اللہ دا قرآن پہلے پہنچا کھڑا ہو سی اگر تواڈے ملک دا بندہ یا کہیں ملک دا بندہ دوسرے ملک دے اندر بنے جس ویلے پہنچ دے ایک بندہ نہ پوچھ دے یار تیرا نا کون ہے بیا بندہ کے شناختی کارڈ چیک کریں دے اگر ساریاں چیزاں صحیح نکل آیا ول اجازت ملتی ہے اللہ نہ کرے مسئلہ بن گیا ول ایئرپورٹ پہ بیٹھا ہے میرے دوستوں میرے بزرگوں جس ویلے بندہ قبر دے اندر پہنچ گئے ول اللہ دے ملائکہ آن کے آدن من ربکا ہون اگر اللہ دے نال آون ہو سی ہون اگر اللہ دے نال تعلق ہو سی ول بندے دی زبان تے آسی ربی اللہ میرا رب اللہ اگر ساری زندگی اللہ تے اللہ دے رسول دی غداری دے اندر گزری ہو سی ول
وال کوئی پتہ نہیں دے منہ تے کیڑے جملے آسن۔ میرے دوستو میرے بزرگو الہ العالمین نے فرمایا آپ کول بڑے دا ادب کر تیری قبر کو روشن کرے سی، والدین دی خدمت کر اے بھی تیری قبر کو روشن کرے سن۔ میرے دوستو میرے بزرگو علماء فرمائن حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کوہ طور دیتے اللہ دے نال ملاقات دا موقع ملا ہے۔ اے اللہ میں ایک گال پوچھنا چاہتا، میں ایک گال پوچھنا چاہتا، ہر نبی دے نال جنت دے اندر کوئی نہ کوئی ضرور ویسی تے میرے نال جنت دے اندر کون ویسی؟ الہ العالمین نے فرمایا اے میرا پیغمبر تھوڑے نال ہی جو کسائی ویسی۔ حضرت موسیٰ علیہ السلام پریشان ہو گئے، اے اللہ میں کتنا کسائی کتا، اے اللہ میں کتا کسائی کتا۔ الہ العالمین نے فرمایا اے میرا پیغمبر وہ ایک ایسا عمل کرتا ہے اوندا عمل میں کو بڑا پسند ہے، اے اللہ روزے زیادہ رکھتا ہے، فرمایا نہیں نہیں، اے اللہ تہجد پڑھتا ہے، فرمایا نہیں نہیں، اے اللہ اے دسو او کیڑا عمل کرتا ہے جیڑا عمل تو زیادہ پسند ہے؟ فرمایا پکا میں دسنا پوچھ تسا گنو۔ حضرت موسیٰ علیہ السلام نے پتا پوچھا، چل دیاں علماء فرمائن دیگر دا کہنے کسائی گوشت بیچ کے بیٹھے، تھوڑا دیا کپڑے دے اندر بن کے بیٹھے کہ گھر کی تیاری کریں گا بیٹھے۔ حضرت موسیٰ علیہ السلام پہنچے، اے کسائیا اے دسا کتوں دی تیاری ہے؟ وہ آکن لگے گھر دی تیاری ہے۔ اچھا میں بھی تیرا مہمان او بسم اللہ سب بسم اللہ، مہمان فرش تیرا دی ہوندا ہے، رحمان عرش تیرا دی ہوندا ہے۔ مہمان اپنے مقدر دا کھاندا ہے، اسا اپنے مقدر دا کھاسوں۔ او میرے نال چلو میرے دوستو میرے بزرگو، حضرت موسیٰ علیہ السلام نال چلے، کسائی دے گھر دے اندر پہنچے۔ علماء فرمائن اس کسائی نے اٹا بھی آپ ملا، روٹی بھی آپ پکائیے، سالن تے بھاجی بھی آپ پکائیے، کچھ کھانا حضرت موسیٰ علیہ السلام سامنے رکھا، کچھ کھانا گن کے دور چلے گئے۔ علماء فرمائن کھٹڑے تے اماں ستی ہے، لاچار اماں ہے، بیمار اماں ہے، 200 یا 400 سال دے قریب عمرے۔ کسائی پہنچا اپنی اماں کو سہارا دے کے اٹھایا، جس ویلے اماں بہ گئی ہے۔ میرے دوستو میرے بزرگ علماء فرمائن روٹی دے گراں توڑ کے تے بھاجی دے اندر بوڑ کے اپنی اماں دے منہ دے اندر پاتے۔ اے پتر اے بیٹا اپنی اماں کو روٹی کھویندا بیٹھے تے اماں دعاواں دیندی بیٹھی ہے۔ میرے دوستو میرے بزرگو جس ویلے فارغ ہویا واپس آیا، حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا او کسیا اے دسا اے کون ہے؟ وہ کہ کیا دساواں، سچی سادی مائے دیاتی مائے، روزانہ روٹی پکینا، سالن پکینا، آپ بھی کھانا تے اماں کو بھی کھوینا۔ حضرت موسیٰ نے پوچھا تیری اماں دعا دیندی بیٹھی ہے، اے دسا او کیڑی دعا ہے؟ میرے دوستو میرے بزرگوں کسائیاں کرن لگے میں روزانہ روٹی پکینا، سالن پکینا، آپ بھی کھانا، اماں کو بھی کھوینا، روزانہ دعا دے دیئے۔ اے میرا بیٹا اللہ تیرا حشر حضرت موسیٰ علیہ السلام بنال کرے۔ حضرت موسیٰ علیہ السلام کھڑے ہو گئے، آکن لگے او کسائیہ آ میرے سینے دے نال سینہ لا، میں تے کو مبارک دیوان آیا تو تے میں جنت دے اندر کٹے بیسوں۔ زندگی باقی ملاقات باقی، میں انتجا کرنا جنہاں دے والدین ای دنیا دے اتے موجود ہیں وہ اپنے والدین دی خدمت کرن، جنہاں دے والدین ای دنیا تو رخصت تھی گئن وہ اپنے والدین واسطے کیا کرن؟
دعا مانگیں۔ زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا البلاغ۔